السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹریبل تو آواز بولو، ٹریبل جی۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ أولئك سيرحمهم الله، إن الله عزيز حكيم۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، رب العالمین دا ساڈے تے کتنا بڑا انعام ہے جس رب العالمین نے سانو نماز مغرب با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کریا کرو اللہ اس انداز دے نال ہی سانو بیت اللہ دے اندر بھی نمازاں ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اے دے نال ایک اے بھی دعا کرتے رہا کرو، اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب طارق ریحان صاحب، بھائی رانا احسان صاحب، حاجی توصیف الرحمان صاحب، دیگر رفقا، احباب جماعت، سب واسطے دعا فرماؤ۔ انہاں دی دعوت تے اج تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔
اللہ انہاں تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، اور ایدے نال ایک بھی دعا فرماؤ، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ چاند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا، بڑے پیار و محبت والیاں باتاں آج جڑے معاشرے تو اسی گزر رہے ہیں، اے جو مہنگائی دا دور چل رہے ہے، ہر بندے نو اپنی جان دی فکر ہے۔ یہ دی بیس کٹاؤ دا بیس کٹاؤ۔ ہر بندہ اپنے گھر دا سوچدا ہے۔ ماشاءاللہ ساڈی جماعت دے عظیم خطیب مولانا محمد ہاشم رحیم صاحب تشریف لے آئے نے، دعا فرماؤ کتھوں کاموں کی تو جمعہ بڑھا کے چلے نے، اللہ انہاں دیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ تو اچھے میرے کول تشریف لے آ جاؤ اگے، ماشاءاللہ کرسی دے بہنا یا کرسی آ جائے گی، اچھے بھی آ جائے گی، نہیں لے آؤ اللہ تمام دا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، آمین کہہ دیا۔ ہر بندہ اپنے بارے دے اندر سوچ دے، دکان بنا لما، اپنا مکان بنا لما، اپنا کاروبار چلا لما، سوچنا چاہیے، ضرور سوچیا کرو، لیکن او بندہ رب نو بڑا پیارا لگدا ہے، اللہ ذل جلال نو بندہ بڑا ہی چنگا لگدا ہے، جیڑا سوچ دے تے دوسریاں دے بارے سوچ دے، غیراں دے نال ہمدردی کرنا چاہندا ہے، دوجیاں دے نال خیر خائی کرنا چاہندا ہے، اور جیڑے حالات جا رہے نے بھرا تو ناراض ہے، بہنا اپنے بھائیاں تو دور نظر آ رہی نے، اور ایک دا کاروبار چل گیا نے، ساڈا دل کردا ہے اینوں اونج ہی ماری جانا چاہیے، دا کاروبار چل گیا ہے۔ نہ پیاریو اپنا بھی سوچیا کرو، اپنے بہنا بھراواں دا سوچیا کرو، خیر خائی کریا کرو، پیار تے محبت دا اظہار کریا کرو، انشاءاللہ الرحمن اللہ ذل جلال اس بندے نال پیار کردے نے، محبت دا اظہار کریا کردے نے، جیڑا دوجیاں دے بارے خیر خائی سوچیا کردہ ہے، محبت دا اظہار کریا کردہ ہے۔ ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو، اللہ ذل جلال دا قرآن اس بات دا تذکرہ فرما رہے ہے، مومنہ دا تذکرہ، اللہ ذل جلال فرما رہے نے، والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر
وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللہ ذل جلال مومنہ دا تذکرہ فرما رہے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض مومن مرد مومن عورتیں ایک دوجے دے خیر خواہ ہویا کردے نے ایک دوجے دے ہمدرد ہویا کردے نے ایک دوجے نل پیار کرنے والے ہویا کردے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض اور جڑے انج دے مومن مرد تے مومنہ عورتاں نے اپنی ذات نالو دجیاں نو ترجیح دینے والے اللہ ذل جلال نا مومنہ دے بارے فرما رہے نے اولئک سیرحمہم اللہ لوگ نے جنات اللہ ذل جلال رحمت نزول فرما دیں گے اللہ ذل جلال پیار دے محبت فرمان گے آوے غلبونا رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں اپنے آنالو تجھے انو زیادہ ترجیح دیا کرو بھوک اپنے آپنو لگیے پیاس اپنے آپنو میں لگیے لیکن اپنی بھوک پیاس دا خیال نہیں اپنے ماڑے پہنا دے پراواں دا خیال کر دے نظر آ رہے نے اپنی دکان دا فکر نہیں ہے اپنے غریب پرا دے گھر دا خیال کر دے نظر آ رہے نے اے نہیں آوی گلا سوچیا کرو اسی تے اپنے گھر دے اندر اسی والے کمرے دے اندر زندگی گزارنے آئے رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں کدی اپنے غریب پرا دے گھر وال بھی نظر دوڑایا کرے پتہ نہیں ہو دے گھر پکھے دا بھی انتظام ہے کہ نہیں اسی تے ایر کنڈیشنہ دے اندر زندگی گزارن والے اپنی اماڑیاں پہنا دے کرام وال نظر ماریا کرو اپنے غریب رشتہ داراں وال نظر دوڑایا کرو کہ اونا دے چلے دے اندر آگ بھی چل دیئے کہ نہیں جل رہے اونا دا روزانہ کھانا تیار ہو رہا ہے کہ نہیں اسی روزانہ مرغے دے چرجے اڑا رہے آئے اپنے ماڑے پہنا تے پراما وال نظر دوڑایا کرے اور جدو دجیاں دا خیال کرانگے نے اللہ ذل جلال فرما رہے نے اولائک سیرحمہم اللہ پیارے نے جنال نال اللہ رحمت فرما دیں گے جنال اللہ پیار دا اظہار فرمان گے دنیا دے اندر بھی اللہ رحمت فرما دیں دینے آخرت والے دن بھی اللہ انہوں کامیاب فرما دیں گے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اپنی ذات نالو
دوجیاں نو ترجیح دینا. سبحان اللہ سبحان اللہ. میں آنا جیڑا دوجیاں نال خیر خائی کردا ہے نا, جیڑا بندہ دوجیاں نال محبت دا اظہار فرمایا کردا ہے, ماشاءاللہ فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا عبد الصمد ماں صاحب بھی تشریف لے آئے نے. دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر برکت پیدا فرما دے وے, اور انہاں دے والد محترم دی قبر نو اللہ جنت دا باغ اور باغیچہ بنا دے وے. انہاں دے بھائی جان دی قبر نو بھی اللہ جنت دا باغ بنا دے وے. اور بھی جتنے پیارے آندے پیارے چلے گئے نے اللہ سب دی مغفرت فرما دے وے. آؤ نا جیڑی گل میں تانوں بتلانا چاہنا میں, اپنے نالوں بڑھ کے دوجیاں دا خیال کرنا ہے. جدو دوجیاں دا خیال کران گے اللہ ساڈا خیال کرن گے, اللہ ساڈے نال محبت دا اظہار فرمان گے. میں آنا انسان خیر خائی کرے بڑی گل ہے, ایتھے جانور کوئی خیر خائی کرے نا, جانور دا خیر خائی کرنا اللہ نو اینا پیارا لگدا ہے, اللہ او دا بھی قرآن ہی بنا دے. سبحان اللہ سبحان اللہ. حاجی راشد صاحب تسی آگو قرآن جانور خیر خائی کرے, سبحان اللہ سبحان اللہ. جناب سلیمان علیہ السلام جا رہے نے لاؤ لشکر نالے, تے راہ جاندے آئے ایک کیڑیاں دا علاقہ آیا, کیڑیاں دے بستی آئیے. ایک کیڑی جیڑی اینا دے حاکم تے سردارے, اے دیاں نظرہ جناب سلیمان دے لشکر تے پہ گئیاں نے. ہن کیڑی خیر خائی کرن لگی ہے, ساڑھے ورگا ہوندا نے ہوندا آپ بچ جاؤ تے اینا دوجیاں نو انجی ماری جانا چاہی دا, اینا نو تباہ ہو جانا چاہی دا. نا سونے آ ویکھ لو کیڑی خیر خائی کرن لگی ہے. اللہ ذوالجلال نو اعدام تازے اینا پیارا لگا ہے, اللہ نے قرآن بنا کے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ذات دے نازل فرمایا ہے. کیڑی کہہ رہی ہے قرآن دے قرآن یا ایوہ النمل ادخلوا مساکنکم. اچھی کہہ دے یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون. یہ کہہ رہی ہے میری اور آئیو میری اور سہیلیو اپنی بلان دے اندر داخل ہو جاؤ. سلیمان دا بڑا وڈا لشکر آ رہے آئے, تو آنو کے تے پیرا تلے مید کے نہ چلا جائے, تے انہوں پتہ بھی نہیں دے لگنا ہے. آوے خلو اینیاں گلائے جناب سلیمان دے کنی پہ گئیاں نے. جناب سلیمان علیہ السلام مسکرا پہندے نے, تے قرآن پتہ کی آندے اللہ فرمان دے نے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ.
جناب سلیمان علیہ السلام مسکرا پینے ہس پیندے نے اے کیڑی اینی خیر خائی کر دے نظر آ رہی ہے اینی ہمدرد نظر آ رہی ہے اور ویکھ لونا جناب سلیمان علیہ السلام خوش ہوندے نظر آ رہے نے اے کیڑی خیر خائی کرے اللہ قرآن بنا کے نازل فرما دیندے نے یہ تے قرآن نہ قرآن ہے آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں بھی ذرا سماعت فرما لو صحیح البخاری دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو میں جنت وچ ویکھے آئے ایک فحشہ عورت ایک بدکار عورت تے جنت وچ چلدی پھردی نظر آئی ہے صحابہ حیران رہ گیا اللہ دے نبی جی فحشہ عورت تے جنت اے جوڑ بندا بولو جوڑ بندا صحابہ کہنے لگے آقا جی خیر تے ہے وے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو بنی اسرائیل دی ایک فحشہ عورت جا رہی ہے راہ جاندے اے جناب جنگل اجاڑ بیابان دا علاقہ ہے راہ جاندے ایک کتے دے بچے تے نظر پہ گئی ہے پیاس دے وجہ تو زبان جیڑی او زمین چٹدا نظر آ رہا ہے گلی زمین تے زبان رگڑدا نظر آ رہا ہے یہ نظر ماریاں کول ایک پانی والا کنواں نظر آ گیا ہے اس بی بی جان والی دے دل دے اندر اس ایک پلید جانور دا رحم آ گیا ہے یہ دے دل دے اندر ترس آ گیا ہے جے میں منو پیاس لگ دیئے اسے انداز نال پہم پامے کا نجس جانور ہے یہ نومی پیاس لگی ہے ایک نظر جانور ول ویندے جا رہی ہے ایک نظر پانی والے قومیں ول تک دے جا رہی ہے میں انما عرش والا رب اس بی بی ول ویندہ ہوئے گا اور انہاں لوگاں دے بارے اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرما دیتا ہے اللہ ذوالجلال فرما رہے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ گناہگارو خطا کارو میری رحمت کو لو نا امید نہ ہو جایا جے رب کہہ رہے نے میری رحمت دائے دریا وگدائے میری رحمت دائے دریا وگدائے دریا بھی بے بہا وگدائے میری رحمت دائے دریا وگدائے دریا میں بے بہا وگدائے آؤ میری بوے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ وہ تو سے جرم دائے اقرار کرو میری رحمت دائے انتظار کرو میں معاف کرا میں معاف کرا میں پاپیاں دے دل صاف کرا یہ جان والی فحشہ عورت
ایک نظر کتے دے بچے وال ویکھ رہی ہے، ایک نظر پانی والے کنویں وال تک دی جا رہی ہے۔ انہیں اپنا موضع اتارے آئے، پانی کنویں وچوں نکال کے اس نجس جانور نو پلا دیندی ہے۔ عرش والے رب نو ایدا انداز اتنا پیارا لگا ہے۔ عرش تو آواز آ رہی ہے، میری بندیے ایک جانور نو پانی پلایا ہی ہے تے بڑی گناہگار سے جہنم دے کنارے تے پہنچ چکے سے، ایک کتے دے بچے نو پانی پلانا والا ہے۔ یہ تیرا انداز میں رب نو اینا پیارا لگا ہے۔ عرش تو آواز آ رہی ہے، اے میری بندیے جا میں تیرے گناہ مٹا کے تے تینو جنت دی حقدار بنا دیتا ہے۔ رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں لوگو، ایک کتے دے بچے نو پانی پلایا ہے، اللہ جنت دے دیندا ہے۔ تے جے ماڑے بھرا دا خیال کرانگے رب کنا مہربان ہوئے گا۔ ایک پلید جانور نو پانی پلایا ہے، اللہ زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ ماڑیاں بہناں دا خیال کرانگے اللہ ساڑھے دے کنا راضی ہو جانگے۔ آج دا نوجوان اپنے بڑھے ماں پیانوں پانی پلانا گوارا نہیں کریا کردہ ہے، اپنے بیٹے نو اندہ جا دادا جانو پانی دے آئے۔ ہم بچے آنو عادت پاؤ پانی چاہی دیئے، پر اوہ اللہ والے نوجوان کدی کدی کوشش کریا کرے اپنے بڑھے ماں پیان دے کول بے کے دودھ دا گلاس لے کے جایا کرے۔ کھانا نہیں کھان جو کہ اپنے ہتھانال کھانا کھلایا کرے۔ اللہ ذوالجلال دی قسم ایک جانور نو پانی پلایا ہے، اللہ جنت دے دیندے تے جے بڑھے ماں پیانو کھانا کھلاوانگے، بڑھے ماں پیانو پانی پلاوانگے، اللہ کنا مہربان ہو جائے گا۔ رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں نوجوان ہے، آج دا نوجوان آندے اے میرے ابا جانے مہینہ ایتھے میرے کر گزارے آجے، ہفتہ کو دوجے اپنے پتر دے کر رہ لو، ادھر بابا جاندہ تے آندے ابا جی مہینہ اگلے بیٹے دے کر رہ لو۔ رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں جدو بابا جان دے پتر اینی گالان دینے ابا جی ہفتہ ادھر رہ لو، ہفتہ ادھر رہ لو، ماں پہ جیوں دئی مر جایا کر دینے۔ اوہ آونا نوجوانو رب دا واسطہ دے کے کمانگا ہے، جنہ ویڑیاں دے اندر وڈیرے رہن دینے اونا ویڑیاں چو رب دیاں رحمتاں تے برکتاں مکے آئی نہیں جے کر دیا ہے۔ اے تے اونا کولو سوال کریا کرو جنہ دے ماں پہ دنیا تو چلے گیا نے، جنہ دے ماں پہ دنیا تو کوچ کر گیا نے، اونا کولو سوال کریا کرو۔ پچھلا سال رمضان دا گزرے آئے جدو سہریاں تے افطاریاں دا ویلا آؤندا سیے، ماں پہ کول بے کے دسترخوان تے بے کے سہریاں افطاریاں کریا کر دے سنے۔ اے ہون جیڑا رمضان گزرے ہے سہریاں افطاریاں تے کیتیاں جے، پر جیڑی جگہ تے پڑی ماں نظر آؤندی سی، پیارا باپ بیٹھا نظر آؤندا سی، ایس رمضان او وڈیرے نظر نہیں آئے۔ اونا نوجوانہ دے دلان تے کی بیتی ہوئے گی، رب دا شکریہ ادا کریا کرے، تہجد ویلے جے تینو بڑی ماں جگان والی کارے، رب دا شکریہ ادا کریا کرے، سہری ویلے جے تیرا باپ تینو جگان والا کار موجود ہے۔ اگر جانور نو پانی پلایا ہے رب جنت دے دیندہ ہے، تے بڑھے ماں پیاں دیا خدمت کرانگے اللہ کنا مہربان ہو جائے گا۔ اے تے اللہ والے نے جنہ دے بارے قرآن اعلان کر رہے آئے، اولائکا سیرحمہم اللہ
کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ آنا ان پیاریاں نال پیار کریا کرو، پیاریاں نال محبت دا اظہار کردے نظر آیا کرو۔ ویکھ لونا کیسے رب والے، کیسے اللہ والے جڑے دوجیاں دا سوچدے نے، تیرے دوجیاں نال پیار تے محبت کریا کردے نے۔ حضرت فاروق اعظم کہہ دیو رضی اللہ تعالی عنہ، ایک دن بیٹھیاں بیٹھیاں سوچی پہ گیا تے سوچ دے نے عمر کچھ زندگی دے اندر ایسا کام کر جا جیڑا کام رب نو پسند آ جائے تے اللہ تینو جنت دے اندر داخل فرما دے وے گا۔ حالاں پیارے عمر او عمر نے جنہاں نو آمینہ دے لال علیہ السلام نے جنت دیاں گارنٹیاں دے دیتیاں نے، پر پھر بھی خیال آیا عمر کو کام ایسا نیکی والا کر جا۔ سوچ دیا نا دل دے اندر خیال آیا عمر آؤ مدینے دی اینڈ والی نکر تے ایک غریب نہیں جئی عورت رہی دیئے، او دا کمان والا کوئی نہیں، او دیاں خدمتاں کرنا والا کوئی نہیں، تے چل او دے گھر دیاں صفائیاں کر آیا کر، گھڑا پانی دا بھر آیا کر، تے کھانے دا انتظام کر آیا کر۔ رب دا واسطہ دے کے کہاں گا گل ناراضگی والی نہیں، گل اختلاف والی نہیں۔ سال گزر جاندے نے، سالاں دے سال لنگ جاندے نے، ماڑے بھرا دا دروازہ لنگ کے نہیں ہو کدی ویکھیا، سالاں دے سال گزر گئے نے، ماڑیاں بہناں دے دروازیاں تے عید لے کے بھی نہیں ہو جاندا۔ رب دا واسطہ دے کے کہاں گا کتھے جان گیاں تیریاں نمازاں، اسی آنے اساں مرن جیون مکا دیتا ہے، اساں اے آندا ہے نہ میں تیرے جنازے تے آنا ہے نہ تو میرے جنازے تے آنا ہے۔ ویکھ لائے اختلافات پیدا فرما لینے، رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے نہ ناراض ہویا کرے، نہ اختلاف پایا کرے، نہ قطع تلقیاں کریا کرے۔ ناراض رہنے والا بندہ اللہ نو پسند نہیں جے آیا کردا۔ نمازاں پڑھنے ہیں نا ارادہ ایوے رب جنت دے دے وے، جو میں ادا کرنے رب جنت دے دے وے، صدقہ تو خیرات کرنے رب جنت دے دے وے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرنے والا جنت وچ داخل نہیں ہو سکتا۔ قطع تلقی کرنے والا، ناراض رہنے والا رب دے جنت وچ داخل نہیں جے ہو سکتا۔ سوار تے جمعرات والے دن اعمال نامے رب دے ہاں پیش کیتے جاندے نے، فرشتے ایک بندے دا اعمال نامہ لے کے جانے، اللہ نمازاں بڑیاں نے دے اعمال نامے دے اندر، ہاں جمرے بڑے نے، صدقات و خیرات بڑے نے، نمازاں بڑیاں نے، تہجداں بڑیاں نے، روزے بڑے نے، اللہ نیکیاں بڑیاں نے، پر ایک گل اے بندہ اپنے بھائی نال ناراض ہے، اپنے بھائی نال ناراض ہے۔ رانا احسان صاحب گل سنن والی جے، اپنے ویر نال ناراض ہے۔ اللہ فرماندے نے اچھا ناراض ہے، یہ دا عمال نامہ پھر واپس لے جاؤ تے 3 دناں دی اینو مہلت دے دیو، 3 دناں دی، جے تے اپنے بھائی نال 3 دناں دے اندر صلح کر لیندا تے یہ دا عمال نامہ میرے ول لے کے آ جائے،
جے تینا دنہ دے اندر صلح نہ کرے یہ دا عمال نامہ میرے وال لے کے تو انو آن دی لوڑی کوئی نہیں۔ دسو نمازاں کتھے کل ہو گئے؟ جیڑا بندہ 3 دن تو زیادہ اپنے پرا نال بہن نال رشتہ دار نال ناراض ہے نا، وہ دی کوئی نماز قبول نہیں، کوئی روزے قبول نہیں، کوئی نیکی قبول نہیں۔ دسو کتھے نمازاں کل ہو گئے؟ بڑے تقوی والے بننے ہیں نا، اہی جناب اہل حدیث ہیں، لیکن دلان دے اندر عداوتاں کٹ کٹ کے بھریاں نے پیاریاں دے بارے۔ رب نے پہلا تیریاں نمازاں نہیں دیکھنیاں، روزے نہیں دیکھنے، حج عمرے نہیں دیکھنے، رب نے پہلا تیرے دل نو ویکھنا، تیرا دل بھی بھراواں دے بارے صاف ہے کہ نہیں؟ تیرا دل بھی پیاریاں دے بارے صاف ہے کہ نہیں؟ اپنے دل نو صاف کر لو، دل نو صاف کر لو۔ رب دا واسطہ دے کے کہاں گا جدو دل صاف ہوئے گا نا، عرش والا رب رحمتہ فرما دیں گے۔ اب ویکھلا جدو دل صاف ہوئے نا، دل صاف ہوئے تے پھر اپنے نالو اپنے پرانو ترجیح زیادہ دے گا، اپنی بہناں دا سوچے گا، اپنے پراواں دا خیال کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ عمر کہنے لگے کوئی کام کر جا نیکی والا، گئے فجر دی نماز ادا کر دینے، اس ماڑی بہن دے دروازے تے چلے گئے نے، بی بی دے دروازے نو جا کٹکھٹایا ہے۔ ماں جی دروازے تے آئیاں تے ویکھیا عمر دروازے تے، ماں کہنے لگی عمر میری عظمت قسمت دے کیا کہنے، آج میرے دروازے تے او آیا جنہوں آمینہ دے لال نے رب کولو مانگ مانگ کے لے آیا۔ تے عمر خیر نہ لایا پترا، خیر نہ لایا۔ جناب عمر کہنے لگے اماں پیاری ہے، میرا دل کہتا ہوں میں تواڈے کھانے دا انتظام کر جاں، تواڈا گھڑا پانی دا پر جاواں، گھر دیاں صفائیاں کر جاواں۔ ماں کہنے لگی پیارے عمر کام تے بڑا نیکی والا کرن لئی آیا ہے، پر گل سن لے تیرے نالو پہلا نیکیاں کرن والا نیکیاں کر کے چلا گیا ہے۔ نیکیاں کر دے ہو، نمازاں پڑھ دے ہو، کدی انج دیاں نیکیاں کرن دے بارے بھی سوچیا کرو۔ عمر حیران رہ گیا میرے نالو پہلا کیڑا نیکیاں کر کے ٹر گیا ہے۔ خیر اگلا دن آیا نا، فجر دی نماز ادا کرن تو پہلا بی بی دا دروازہ کٹکھٹا دیندے نے۔ ماں کہن لگے پتر آئے آج بھی تیرے تو پہلا پہل کر کے کرن والا کر کے چلا گیا ہے، آج تیسرا دن بھی آ گیا ہے۔ عشاء دی نماز پڑھ دینے اوتھے بیٹھے نے، وقت تھوڑا جہا گزرے آئے، 11-12 بجے دے لگے کو ٹائم آیا ہے۔ جناب عمر بی بی دے دروازے وال روانہ ہو گئے نے، اجے بی بی دے دروازے تے پہنچ گئی نے، ایک اللہ والے نے اپنا منہ چہرہ لکایا ہے، بی بی دے کرو نکل دا نظر آیا ہے۔ جناب عمر نے نکل دیا ہاتھ پڑ لیا، بازو پکڑ لیا ہے، کہنے لگے اللہ والے جاندیاں جاندیاں اپنا چہرہ تے مینوں وکھا جائے، میرے تو پہل کرنے والا کون کر کے چلا جاندا ہے۔ انج چہرے تو کپڑا ہٹایا گیا ہے تے وقت حکمران سیدنا ابو بکر صدیق دا چہرہ نظر آ گیا ہے تے جناب عمر کہنے لگے اے خلیفۃ المسلمین جی، امیر المومنین جی، عمر کہنے لگے امیر المومنین جی سانو آرڈر کر دے، اسی تو آڈا
آرڈر من بھی لیندے اس بی بی دیاں خدمتاں کر جایا کر دے جناب ابو بکر کہن لگے وے پیارے عمر اگر تینوں میں آرڈر کر دا تے اللہ نے نیکیاں تینوں عطا کرنیاں سن میں تے آپ نیکیاں کرن لئی آیا ہے ہو سکتا ہے رب دے دربار دے اندر اینا دا مول پہ جائے تے اللہ ساڑی نجات فرما دے وے حالا وہ پیارے ابو بکر نے جڑے اینا خیال کرن ڈینے تجھے اندار اینا خیال کرن ڈینے آخرت فکر دل دے اندر کتنے حالا پیارے ابو بکر او پیارے ابو بکر نے آقا علیہ السلام فرمان دینے قیامت والا دن ہوئے گا میں رب نو آکھاں گا اللہ جی حساب و کتاب شروع کرو رب آکھن گے اے میرے پیارے محبوب آئے بندہ آگے کرو میں جدے تو حساب شروع کرنا ہے اینج پیچھے نہ لیے آقا علیہ السلام دے پیارے صدیق کھڑے نے بازو تو پکڑ کے اگے کر دیں گے اللہ جی حساب شروع کرو رب انتا کن گے اے میرے پیارے محبوبہ بندہ بھی ہو اگے کیتا جے جدا میں حساب لینا ہی کوئی نہیں بندہ بھی اگے کیتا ہے جدا حساب ہی نہیں لینا او پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدن دنیا کو جا رہنے انہاں دی چار پائی نو اٹھایا جان دا ویلا آگے آئے چار پائی نو صحابہ نے اٹھایا ہے تے نکے نکے معصوم بیٹے بھی نے بیٹیاں بھی نے رون لگ پہنے چیخا مارا لگ پہ حضرت عمر کہن لگے ہو بچے ہو تو آنو پیارے صدیق دے جان دا کارا کادا دکھ ہو رہے آئے تو سیتے نا دی عظمت جان دے ہی نہیں ہے یہ تے سانو پوچھو یہ نا دا مقام کی ہے تے نکے نکے بچے اندے نے چاچو عمر جی اصل دے اندر رونا اس وجہ تو آ رہے ہے امیر المومنین تے دنیا تو جا رہنے رونا اس وجہ تو آ رہے آئے آج دے بعد سانو بکریاں دا دودھ چوکے کون پلائے گا آج دے بعد سانو کھانا پکا کے تے کون کھلایا کرے گا اسی یتیم بچے ہیں ساڑھا باپ بھی کوئی نہیں ہے محبتہ کرنے والی ماں بھی کوئی نہیں ہے آوے خلاو نے ایتی اللہ والے نے ایتی رب والے نے جنہ دے بارے قرآن اعلان کر رہے آئے اولائکا سیرحمہم اللہ ایو اللہ والے نے جنت اللہ ذوالجلال رحمتان دا نزول فرما دیں گے اللہ ذوالجلال بہار پیدا فرما دیں گے ویاؤنا میں کل مقدی مقادم ہے آویخ لو جیڑے رب والے نے جیڑے اللہ والے نے جنہ نے تجھے انل پیار کہتا ہے جنہ نے تجھے انل محبتان دا اظہار فرمایا ہے آویخ لو حضرت عبداللہ بن مبارک کہہ دے رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے رب دے ولی گزرے نے انہاں دا ایک ہمسایا تے مذہب دا عیسائی ہے ہن ویکھیا جے جیڑے دوجیاں نال پیار کردے نے نا رب کنا مول پاندے نے جیڑا عیسائی ہے نا انہاں دا ہمسایا انہیں اپنا مکان بیچنا لا دیتا مکان برائے فروخت بندہ آیا مکان خریدن واسطے جی کنے دا مکان بیچنے کہن لگا انج کہہ لو مکان 2 لاکھ دا تے مول مانگ لیا 5 لاکھ روپیہ کہن لگا انہیں دا مکان تے تہاڈا ہے نہیں جنہ مول مانگ لیا ہے تے شاہی کہن لگا اینا مول میں تاں منگیا ہے میرے گوانڈ پیارے عبداللہ بن مبارک رہندے نے میں تے تاں اینا مول منگیا ہے دعا کرو اللہ ہمسایا بھی دے وے تے کچھ چاجدہ دے وے وگرنہ زندگی جہنم بن جان دیجے کو ہمسایا انج دا ٹکر پائے نا
کہنے لگا عیسائی میں انہاں مل تاں منگے میرے ہمسائے پیارے عبداللہ بن مبارک رہندے نے آن والا آندا عبداللہ بن مبارک دے اندر کیڑیاں ایڈیاں خوبیاں نے جیدی وجہ تو اتنا مول مانگ لے ہے ہن گل سنے آجے عیسائی کہن لگا ہویا آن والے گل سن لے خوبیاں دی گل کرن دے ہیں گل سن لے پھر عیسائی آندا ہے میں بڑا غریب کئی ہفتے لنگ جاندے نے گھر دے اندر اگ بلدی کوئی نہیں کھانا تیار ہی نہیں ہویا کردا غربت دے دن گزارن ڈیا تے گل سن لے جدن عبداللہ بن مبارک دے کرو اگ بلندا دھواں نکلدا نظر آ جاندا ہے سانو کھانا پکان دی لوڑ رہندی نہیں عبداللہ بن مبارک دے کرو ساڈے ول وی کھانا آ جایا کردا ہے اسی پتہ جی آنے اللہ میں ہم صاحب کر سالن کا لائے تے بے نماز دے ایویں سالن کھال دے ادھر اونے کدی مسیح دا منہ نہیں دیکھیا بڑھ کے تے کئی بیبیاں خیر نال ساریاں دی گل نہیں کردا کئی اللہ والیاں بھی ہوندیاں نے گوانڈا سالا لین آ جان نہیں ختم ہو گیا ہے حالاں ہے فریج تے رکھ لیا چلو کل گزارا کر لیں گے جیڑا رب اج دے سکدا وہ کل نہیں دے سکدا جے ہمسایا برف لین آ جان ساڈی تے فریج کل دی خیر نال سڑ گئی ہے اینو ساڑی جانا چاہیے جے کسے نو فائدہ نہیں نا پھر ساڑی جائے تو چنگی گل ہے خیر عیسائی کہن لگا جدن پیارے عبداللہ دے گھر کھانا پکدا ہے سانو پکان دی لوڑ رہندی نہیں پیارے عبداللہ دے گھروں کھانا آ جایا کردا ہے تے دوجی گل سن لے میرے کول بیٹا کوئی نہیں بیٹیاں ہی بیٹیاں نے دعا کرو اللہ جنہاں نو رب نے پتر نہیں دیتے نیک پتر عطا فرما دے وے پیارے بھائی حاجی توصیف فرماؤ سال لئی دعا فرماؤ اللہ انہاں نو نرینا اولاد جیسی نعمت نال مالا مال فرما دے وے کہنے لگا گل سن لے میریاں بیٹیاں ہی بیٹیاں نے جوان نے رات جدوں پے جاندی ہے میں تے آرام دی نیند سو جانا وا جناب عبداللہ بن مبارک ساری رات میریاں بیٹیاں دا پیرا دین دے نظر آندے نے رات دیاں تاریکیاں ویلے میرے گھر دی چار دیواری دا پیرا دین دے نظر آندے نے اج دا نوجوان ہے اے دی خیر نال خیر خی ویکھ لو اج دا نوجوان ہے مسلمان بیٹی نال ساری رات نیٹ تے گلاں کردیاں گزار دیندا ہے موبائلاں تے گلاں کردیاں گزار دیندا ہے ساڈی خیر خی انج دی ہے خیر نال ماشاءاللہ آ ویکھ لو جیڑے رب والے نے آندا رات ویلے عبداللہ میریاں بیٹیاں دا پیرا دیندیاں گزار دیندے نے دسنا اینا مل نہ منگا تے ہوئے کی منگا دن چڑھیا اگلا دن آیا نے پیارے عبداللہ نو میں خبرہ مل گئیاں نے میرا ہمسایا میرا یہ ہمسایا جڑا مکان بیچنا چاہتا ہے آ دروازہ اپنے ہمسائے دا کٹکٹا دیندے نے رات دیاں تاریکیاں ویلے جدو دروازہ کٹکٹایا ہے عیسائی نے دروازہ کھولے آئے کہنے لگے میں اندر بہ کے تیرے نال گل کرنا چاہنا میں اندر بہ گئے نے جناب عبداللہ کہنے لگے اللہ والے سنے تو مکان بیچن لگے خیر نال بیچن لگے کی مجبوریاں بن گئیاں نے عیسائی کہنے لگا پیارے عبداللہ جی میرے تے 30,000 دینار قرضہ چڑھ گیا ہے تے بیٹیاں بھی جوان نے میں انہاں دی شادی بھی کرنی ہے میں تے مجبوری دے تحت مکان بیچنا لایا ہے ساڈے ورگا ہوندا نا ساڈے ورگا مجبور ہے نے تے ہن بیچنا ہی بیچنا ہے تے
تے چھل لا ہی لینی چاہیے. انہیں تے جانا ہی جانا بیچ کے ہن جننے دا دے کے جاندا ہے انہیں مگروں لانا ہے. کسے دی مجبوری تو نجائز فائدہ اٹھانا بھی جائز نہیں. جائز حاجی بنے پھرتے ہو نا, تقوی دے ڈیپو بنے پھرتے ہو, آوی گلاں سنن والیاں جے. جناب عبداللہ حیران رہ گئے, ہمسایا میرا ہوئے تے مجبوری دی وجہ تو مکان بیچ کے ٹر جائے, کل رب دے دربار دے اندر رب نو کی جا کے جواب دے مانگا. اے سوچے اسیا کدی گلاں اکھاں ڈول پیندیاں نے, خیر آندے نے ذرا کھلو جا مینوں گھروں ایک چکر لاؤ دے. پیارے عبداللہ گھٹ ٹر گئے نے, 60,000 دینار لے کے عیسائی دے کول آ گئے نے. آندے نے 60,000 دینار پڑھ لے, 30,000 قرضہ لا لے تے 30,000 نال بچیاں دیاں شادیاں کر لے. عیسائی کہنے لگا عبداللہ جی میں پیسے نہیں لینے. جناب عبداللہ کہنے لگے کیوں نہیں پیسے لینے, مجبور ہے لے ہوئے تے دے دے بھی نہ ہوئے تے کوئی گل نہیں. عیسائی کہنے لگا میں ایک شرط پیسے لینا چاہنا میں. جناب عبداللہ کہنے لگے اپنی شرطاں ذرا جلدی مینوں بتلا دے. آج میں جدو کرو نکلے آسان اپنے رب نال وعدہ کر کے نکلے آمائے. آج میں تیریاں ساریاں مان کے جانا ہے, رب نال جنت سودے کر کے جانا ہے. آندہ اچھا ذرا کھلو جو مینوں کمرے جو ہوندے ہو. عیسائی کمرے دے اندر گیا ہے, اپنی بیٹیاں نو جگایا, اپنی بیوی نو جگایا تے لے کے پیارے عبداللہ بن مبارک دے کول آ گیا ہے. کہنے لگا پیارے عبداللہ جی جیڑا اسلام اینا خیر خائی والا درس دے رہے آئے, جیڑے مسلمان غیر مذہب لوگوں دے نال اینی خیر خائی کر دینے, او مسلمان آپس دے اندر کنے خیر خواہ ہونگے, او مسلمان آپس دے اندر کنے پیار کرنے والے ہونگے. جیڑا اسلام اینا خیر خائی دا درس دے رہے آئے, پھر سانومیوں سے اسلام دے اندر داخل فرما لاؤ. پیسے میں کالمانگا سانومی کلمہ پڑھا کے اپنے نبی دے امتی بنا لاؤ. وہ پورا کرانا پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ. آقاری صلاۃ و سلام دے پروانے بن جاندے نے. کلمہ پڑھیا تے کیوں پڑھیا ہے, پیارے عبداللہ بن مبارک دیے خیر خائی ویکھ کے تے کلمہ پڑھے آئے. پیارے عبداللہ دا انداز ویکھ کے کلمہ پڑھے آئے. اے تے اللہ والے نے والمؤمنون والمؤمنات, مومنہ عورتہ بعضهم اولیاء و بعض, ایک دوجہ دے خیر خواہن دینے, ہم درد ہویا کر دینے, پیار کرنے والے ہویا کر دینے. انہاں دے بارے قرآن کہہ رہے آئے اولئک سیرحمہم اللہ, خدا رحم کرتا نہیں اس بشر پر, خدا رحم کرتا نہیں اس بشر پر, نہ وہ چوٹ کی درد جس کے جگر پر. کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا عرش بریم پر. اگر چاہتے جے رب مہربان ہو جائے, اگر چاہتے جے اللہ دنیا دے اندر بہار پیدا فرما دے وے, اگر چاہتے جے اللہ ساڑی دنیا بھی بہتر بنا دے وے, چاہتے جے کاروبار چل جائے, چاہتے جے
اس مہنگائی دے دور دے اندر اللہ برکت پا دے وے اگر چاہندے جے اللہ ساڈے نال پیار دا اظہار فرمائے پھر اپنے پیاریاں دے بارے خیر خائی سوچیا کرو اپنے پیاریاں دے بارے خیر دیاں گلاں سوچیا کرو انشاءاللہ رب العالمین ساڈی دنیا بھی بہتر بنا دیں گے اللہ آخرت بھی آباد فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی آگے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے